چند دن گزرے نے حضرت ابراہیم علیہ السلام دی او والدہ جیڑی دلاسے دیا کر دی جیڑی رہنمائی کریا کر دی چند دن گزرے نے او ماں بھی فوت ہو جاندی ہے تے حضرت ابراہیم علیہ السلام نو اے بہت بڑا صدمہ پہنچیا کہ ماں فوت ہو گئی ہے اوے بندے دے بازو ٹوٹ جاندے نے اللہ دی قسم جدوں ماں مر جائے جناب بندے دے سہارے مک جاندے نے بچے دے سہارے ختم ہو جاندے نے اوے ماں تے لاڈ کرن والی ماں غم اندر شریک ہون والی ماں دکھاں دے اندر شریک ہون والی لیکن کہنا دے لوگو جدوں ماں ٹر جائے اوے ماں ساتھ چھوڑ جائے اللہ دی قسم بندہ دنیا دے اندر بیگانہ ہو جاندا ہے بندہ دنیا دے اندر تنہا ہو جاندا ہے بندے دے سہارے ٹوٹ جاندے نے اور حضرت ابراہیم علیہ السلام دے اے سہارا ٹوٹ گیا دنیا کائنات اندر ایک ہی سہارا ہے ہن ایک ہی سہارا ختم ہون لے چلے آئے ختم ہو